دوست اور بزرگوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. روز کی آواز صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. ایک کان مجھے سنائی نہیں دیتا ہے. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا رحمت للعالمین. ظفر سائیں نوتے پیغام دیویں ارزاں سنن والی ہے سرکار اوتے اے اسی آپ ملنگ پوتنگ عاجز اسی آپ ملنگ پوتنگ عاجز اے شمع دان اوتھے طلب گار اوتھے تبے راز مجاز دا ماریا میں راز دار اوتھے اسرار اوتھے اے سرور کیوں نہ مشکل کشائی ہووے اے حیدر شادا شائی دربار اوتھے. اب ایک سٹپ اوپر جائیں گے. او بے برس گزرے اے او عرض کر دے میری سنے دید محبوب پیارڑے دا دس دید محبوب پیارڑے دا اے برباد نو کرے تو شاد اللہ تے سچی ڈھونڈ والا نہیں رے حق سچ تیرا ارشاد اللہ اے میں تیرے مت دی موڑ موہار اے میں تیرے مت دی موڑ موہار حیدر اے تیریاں گلیاں تے میں غلام پھردا. اصل میں یہ شعر جو ہے نا یہ غلط پڑھ دیا. او غوث پاک پاک محبوب پیارڑے دی غوث پاک محبوب پیارڑے دی اے حیدر شاہ اللہ. دو تین اشعار میاں صاحب تھے. او نور محمد اے روشن یا اے آدم جدون ہویا اول آخر تو میں پاسے او ہو مل لکھ لو یا
Say salam.